الله الرحمن الرحيم من كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. گزشتہ جمعے تے مسئلہ رسالت دے متعلق قرآن و حدیث دی روشنی دے اندر بہت ہی مختصر بیان ہو چکا ہے. چونکہ رسالت دا مضمون بڑا تفصیل طلب مضمون ہے. اس نو بیان کرن واسطے بہت بڑا طویل وقت چاہیے. جمعے دے موقع تے چونکہ وقت مختصر ہوندا ہے، اس واسطے چیدہ اور اہم ضروری مسائل بیان ہو سکتے ہیں. پہلے بھی میں عرض کر چکا ہوں کہ ترائے مسئلے بنیادی ہیں جو کہ اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر انہاں دا بار بار ذکر فرمائے. مسئلہ توحید، مسئلہ رسالت اور مسئلہ قیامت. اور یہ ترائے مسئلے ہر پیغمبر دے دور دے اندر مختلف ہی رہے، یعنی انہاں مسئلہ دے اندر امت نے، قوم نے اپنے نبیوں نال اختلاف کیا، اور اختلاف بھی معمولی نہیں بلکہ بڑی شدت دا اختلاف کیا. مسئلہ توحید کے اندر لوگوں نے اللہ دے نبیوں دی مخالفت کی، تکذیب کی. مسئلہ رسالت کے اندر بھی لوگوں نے اللہ دے نبیوں دی تکذیب کی
اور مسئلہ قیامت کا بھی انکار کیا۔ اللہ تعالیٰ نے ہر کتاب دے اندر، ہر پیغمبر دے اندر، ہر پیغمبر دی شریعت دے اندر انہاں ترائے مسئلہ نو بیان کیا ہے، چونکہ یہ ایمانیات دے مسئلے، عقیدے دے مسئلے اور یہ او مسئلے ہیں جنہاں ہوتے انسان دی اخروی نجات دا دار و مدار ہے۔ قرآن پاک دے 3 سپارے ہیں اور اللہ تعالیٰ نے انہاں ترائے مسئلہ نو بار بار ذکر کیا۔ گویا اس طرح سمجھو کہ 10 پاراں دے اندر مسئلہ توحید دا بیان ہے، 10 پاراں دے اندر مسئلہ رسالت دا بیان ہے اور 10 پاراں دے اندر مسئلہ قیامت دا بیان۔ اس واسطے آخری پاراں دے اندر مسئلہ قیامت نو بڑی کثرت نال بیان ہے، ہر صورت دے اندر مسئلہ قیامت دا، روز جزا دا بیان۔ قیامت کے متعلق ایمان رکھنا، آخرت کے بارے ایمان رکھنا بہت ہی ضروری، کیونکہ انسان دے ایمان تے عمل دا سارا دار و مدار ایمان بالآخرت۔ آخرت تے ایمان ہو سی تو اللہ دے رسول دے اتے بھی ایمان رکھ سی، قیامت دے دن تے ایمان ہو سی تو اللہ دے حکم دی اطاعت تے فرمان برداری کرے سی، قیامت دے دن تے ایمان ہو سی تو نماز، روزہ، حج، زکوٰۃ تمام احکام بجا لے سی، کیوں جو اس دا یقین ہے جو انہاں دا جزا تے بدلہ اللہ نے قیامت والے دن انہاں دا صلہ قیامت والے دن ملنا۔ جس بندے دا یقین نہیں قیامت تے، آخرت تے یقین نہیں، جزا سزا تے یقین نہیں، حساب کتاب تے یقین نہیں، اس نمازاں کیاں پڑھنیاں، اس روزے کے رکھڑیں، جہاد کے کرنے، کوئی عمل بھی اس وقت تک بندہ نہیں کر سکتا جتنے تائیں قیامت دے دن ہوتے یقین ہو۔ جو کچھ بھی کرتا ہے مسلمان وہ اس واسطے کرتا ہے جو اس چیز دا صلہ اور اس دا بدلہ، اس دی جزا مینوں قیامت نو مل سی۔ چونکہ مسلمان دے دل وچ آخرت دا یقین ہے، مسلمان دے دل دے اندر قیامت دے دن دا یقین ہے، جنت تے دوزخ دا یقین ہے، مسلمان دے دل دے اندر یہ یقین ہے، یہ عقیدہ ہے جو اللہ نے بدلے دا دن مقرر کیتا ہے، قیامت دا دن مقرر فرمایا ہے۔ اس دن ہر انسان نو اپنے عملاں دا بدلہ ملنا ہے، جزا ملنی ہے۔ لہذا جنہ نیک عمل کیتے، اللہ دے حکم دی اطاعت کیتی، فرمان برداری کیتی، اپنی زندگی شریعت دے مطابق گزاری، قیامت والے دن اللہ نے اس نو جنت دے اندر داخل کر۔ زندگی دے اندر جس نے اللہ دی نافرمانی کیتی، شریعت دی مخالفت کیتی، اللہ دے حکماں نو توڑیا تو اس دی سزا قیامت والے دن جہنم۔ ایو عقیدہ تے ایمان تے یقین ہے جیڑا مسلمان نو عمل دے اتے بر انگیختہ کر دے، عمل دے واسطے تحریک پیدا کرے دے۔ جتنا اس دا آخرت تے یقین پختہ ہو سی اتنا او مسلمان عمل دے اندر زیادہ اگے ہو سی، عمل دے اندر مخلص ہو سی۔ قیامت تے آخرت تے جتنا ایمان تے عقیدہ تے یقین کمزور ہوندا جا سی، عملی زندگی دے اندر اتنا ہی وہ کمزور ہو جا سی۔ اللہ تعالیٰ نے بار بار قرآن پاک دے اندر آخرت دا تذکرہ فرمایا،
قیامت دا ذکر فرمایا، پوری قیامت دی منظر کشی کیتی ہے قرآن مقدس دے اندر۔ قیامت والے دن کیا حالات ہونے، کہ منظر ہونے اس دن، اللہ پاک نے قیامت دا ذکر بار بار فرمایا۔ اس واسطے جس طرح عقیدہ توحید نو مننا ضروری ہے، جس طرح اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی رسالت تے ایمان ضروری ہے، اسی طرح آخرت تے بھی ایمان ضروری ہے۔ جس جگہ تے بھی ایمانیات دا بیان ہے، اس جگہ تے آخرت دا تذکرہ اللہ نے ضرور فرمایا۔ سورۃ بقرہ دی ابتدائی آیات دے وچ اللہ نے فرمایا الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ ہم یوقنون۔ او لوگ ایمان والے، او لوگ ہدایت یافتہ ہیں، او لوگ متقی ہیں، انہاں لوگاں دے دل وچ تقوی ہے، انہاں دے دل دے وچ ایمان ہے، جڑے اللہ نو ان ڈٹھے مندے، جڑیاں چیزاں انہاں نہیں ویکھیاں، جنت نہیں ویکھی، دوزخ نہیں ویکھی، فرشتے نہیں ویکھے، مگر پھر بھی انہاں دا یقین ہے جو اللہ تعالیٰ نے جو فرما دیتا ہے سچ فرمایا۔ پہلے رسولوں تے ایمان، پہلیاں کتابوں تے ایمان، اللہ دے فرشتوں تے ایمان، اور آخرت کے فرمایا وبالآخرۃ ہم یوقنون، آخرت دے اتے بھی انہاں دا ایمان تے یقین۔ جنہاں لوگاں دے دل دے اندر آخرت دا یقین ہے، اللہ دیا کتابوں تے ایمان ہے، اللہ دے رسولوں تے ایمان ہے، انہوں نے بارے فرمایا اولئک علی ھدی من ربہم واولئک ھم المفلحون، یہی لوگ ان ہدایت یافتہ اور یہ لوگ ان فلاح پاون والے۔ جب تک انسان دا ایمان کامل نہ ہوئے اس وقت تک نجات ناممکن۔ بنیادی چیز ایمان یقین ہے۔ آج کل مسلمانوں دے اندر عمل دی کمزوری کیوں؟ صحابہ کرام دے زندگیاں نو ویکھو، عمل دے وچ کمزوری نہیں، ہر عمل دے اندر وہ پختہ نظر آندے، ہر عمل دے تے طاق نظر آندے، ہر عمل دی پابندی کردے نظر آندے۔ جو بھی شریعت دا حکم آیا ہے انہاں فوری طور دے اتے اس دے اتے عمل کرنا شروع کیتا ہے۔ اور ویکھو دین واسطے وطن چھوڑنا کوئی آسان بات ہے، اپنا گھر چھوڑنا، اپنے رشتہ داراں نو چھوڑنا، سب کچھ نو قربان کرنا مشکل ہے، مگر صحابہ کرام تیار ہو، مکہ چھوڑ دیتا ہے، گھر بار چھوڑ دیتا ہے، رشتہ داراں نو چھوڑ دیتا ہے، تے اللہ دی طرفوں ہجرت دا حکم آیا ہے، فوری طور تے ہجرت واسطے تیار ہو گئے۔ پھر مدینے پہنچے، اللہ نے جہاد دا حکم فرمایا، 2 سال گزرے، جنگ بدر ہو گئی، جنگ بدر واسطے تیار ہو گئے، تیار ہوئے، کوئی پیچھے ہٹا ہے نہیں ہٹا، کیوں؟ انہوں دا یقین کامل ہے، یقین کامل ہے، سادہ یقین کمزور۔ دکان تے آدمی بیٹھا ہے، نماز دا ٹائم ہو گیا ہے، آدھا ہوں دکان بند کراں تا گھاٹا آندھا، گاہکی ختم ہو دی ہے، دکان بند کراں 10 منٹ 15 منٹ گزر جانے، میرا مال جو ہے وہ رہ جاسی وکنا، گاہک کھلوتے انتظار دے اندر، اس دا یقین اس نو نماز تک نہیں پہنچانی۔ اگر آخرت تے یقین ہویا تو پھر اس دے واسطے دکان بند کرنا کوئی مشکل نہیں، کاروبار چھوڑنا کوئی مشکل نہیں، یہ تو معمولی بات ہے۔ آخرت تے یقین رکھن والا بندہ تا اپنیاں شہراں نو، اپنیاں آبادیاں نو، اپنیاں وستیاں نو، اپنیاں جائیداداں نو، اپنیاں حویلیاں نو، سب کچھ نو چھوڑن تے تیار ہو۔ اللہ تے یقین رکھن والا، آخرت تے یقین رکھن والا ساری ساری رات کھلو کے مصلی تے اللہ دی عبادت گزار دے۔ نماز تا بڑی آسان ہے،
جنہوں آخرت تے یقین ہے، جنت دوزخ تے یقین ہے، انہوں دی رات اللہ دی عبادت وچ گزر جاندی، انہوں دا دن شریعت دی اطاعت تے فرمانبرداری دے اندر گزر جاندا ہے۔ انہوں نے پتہ ہے 4 دن دی زندگی یہ آخر گزر جانی ہے، کتنے تک کوئی زندہ رہ سکتا ہے، کتنے تک اس دنیا دے اندر اپنے مکانوں تے اپنی حویلیاں وچ رہنا ہے، جلے موت دا بلاوا آونا ہے، وقت کوئی دیر لگنی ہے، موت آونی ہے، چند گھنٹہ دو بعد اس قبر چونا ہے، کتنا کوئی ٹائم گزرنا ہے۔ جلدی طور تے لوگ آدھے بھائی فوری طور تے اس نو غسل لیو، کفن لیو، جنازہ پڑھو تے قبر چ اتار۔ رات بھی بعض دفعہ بڑی اوکھی ہو جاندی ہے گزارنی میت نال، اگرچہ ساری زندگی اپنے گھر گزاری ہے، ہن مرن تو بعد ایک رات بھی گھر وچ کوئی نہیں گزارن دیندا، جلدی کرو راتوں رات اس نو دفن کر دو۔ کیا ہے زندگی؟ اس واسطے جس دا یقین ہے جو مرن تو بعد میرا حساب شروع ہو جانا ہے، موت تو بعد جزا سزا دا سلسلہ شروع ہو جانا ہے، قبر دے وچ پہنچن تو بعد ہاں جی منکر نکیر نے آ جانا ہے، میرے کو پوچھنا ہے من ربوں کا، ما دینوں کا، من نبیوں کا، حساب شروع ہو جانا ہے، وہ کبھی بھی عمل دے اندر کوتاہی نہیں کرے۔ اس واسطے اللہ تعالیٰ نے فرمایا نا قیامت والے دن کئی لوگ ہونے جنہوں سجے ہاتھ وچ عمال نامہ مل سی، کئی ہونے جنہوں کھبے ہاتھ وچ عمال، جنہوں کھبے ہاتھ وچ عمال نامہ ملیا وہ ناکام ہو گئے، ذلیل ہو گئے، وہ اللہ دے عذاب دے مستحق ہو گئے، وہ رب دے نافرمان شمار ہو گئے، وہ مجرمین دی لسٹ دے اندر آ گئے، اور جنہوں سجے ہاتھ وچ عمال نامہ ملیا وہ کامیاب۔ تے اے بھی نال بیان کیتا ہے جو کون لوگ ہونے جنہوں سجے ہاتھ وچ عمال نامہ ملنا ہے تے کون لوگ ہونے جنہوں کھبے ہاتھ دے وچ عمال۔ اما من اوتی کتابہ بشمالہ فیقول یا لیتنی لم اوت کتابیہ، وہ لوگ جنہوں کھبے ہاتھ دے وچ عمال نامہ ملیا وہ کون ہونے جڑے ناکام ہونے قیامت والے دن، جڑے پریشان ہونے قیامت والے دن، جڑے ہتھاں تے چک مار مار کے آدھے کھلوتے ہو سن ہائے افسوس اساں کے کیتا، زندگی تباہ تے برباد کیتی۔ یوم یعض الظالم علی یدیہ یقول یا لیتنی اتخذت مع الرسول سبیلا یا ویلتى لیتنی لم اتخذ فلانا خلیلا۔ افسوس کھلوتا کرنا ہے، پریشانی دے عالم دے اندر کھلوتا ہے، اتنی پریشانی ہے جو دنیا دے اندر کبھی بھی اتنی پریشانی ہو دے نہیں آئی جڑی آج پریشانی آئی کھلوتی ہے۔ آدھا کھلوتا ہے ہائے میں مر چکا ہوندا تے وقت زندہ نہ ہوندا، مینوں اے اعمال نامہ کھبے ہاتھ دے اندر نہ ملدا۔ اما من اوتی کتابہ بشمالہ فیقول یا لیتنی لم اوت کتابیہ ولم ادر ما حسابیہ۔ پوچھن والے اس کو پوچھ دین جو یار تینوں کھبے ہاتھ دے وچ عمال نامہ کیوں ملیا ہے، کیڑیاں غلطیاں کیڑیاں کوتاہیاں ہوئیاں؟ او آدھا یار ساری زندگی میں اللہ دی نافرمانی وچ گزاری ہے، کتاباں بھی لوگ پڑھتے رہ گئے، قرآن دیاں تلاوتاں ہوندیاں رہ گئیاں، بیان کرنے والے بیان کرتے رہ گئے، مگر میں کہہ دے اتے یقین نہ کیتا۔ وَلَمْ أَدْرِ مَا حِسَابِيَهْ، مینوں تا حساب دا خیال بھی کوئی نہ۔
قیامت دا فکر بھی کوئی نہیں، آخرت دا فکر بھی کوئی نہیں۔ مادر ماں حسابیاں کمزوری دی وجہ، عملی کوتاہی دی وجہ، بے نمازی عمر دی وجہ، حرام کھاون دی وجہ، گناہ دے اتے کمر کسر دی وجہ، ساری دی ساری زندگی گناہاں تے خطاواں دے اندر گزارن دی وجہ تے بنیادی وجہ ایا بنی جو میرا یقین آخرت دے اتے کوئی نہیں۔ جو آخرت تے یقین ہوندا تب میں کیوں اللہ دی نافرمانی کرا؟ مینوں یقین ہو گیا جو ہن کل یا پرسوں یا 3 دن یا مہینہ یا سال تو بعد جدڑ بھی میرے اتے موت آمنی ہے، میری جزا سزا دا سلسلہ شروع ہو جاؤ۔ اگر مینوں حساب تے یقین ہوندا، قیامت دے اتے یقین ہوندا، آخرت دے اتے یقین ہوندا، جنت تے دوزخ تے یقین ہوندا، اعمال نامے دے اتے یقین ہوندا، تا اج میں مجرم ہو کے اللہ دے دربار دے اندر پیش رہوندا۔ مینوں چونکہ یقین کوئی نہیں، قیامت تے حساب دے اتے ما ادر ما حسابیا یا لیتھا کانت القاضیہ ما اغنا انی مالیا، ہائے اج میرا کوئی موت آ کے فیصلہ کر دیندی تے میں ختم ہو جاندا تے میرا نام نشان بھی نہ ہوندا۔ اللہ اللہ، کوئی آدھا کھلوتا ہو سی ہائے میں مٹی ہوندا، خاک دے ذرات ہوندا جو اج مینوں اٹھایا نہ جاندا، اج میرا حساب نہ ہوندا۔ کوئی آدھا کھلوتا ہو سی ہائے دنیا دے اندر میں پیدا ہی نہ ہوندا، دنیا دے اندر مینوں زندگی بھی نہ ملدی اور آج میرا حساب نہ ہویا، دنیا دے اندر مینوں زندگی ملی مگر میں اس زندگی کو فائدہ نہ اٹھایا، اس نو شیطان دی پیروی دے اندر گزاریا تے اللہ دے حکم دی نافرمانی کیتی۔ آج میں اللہ دے دربار وچ مجرم ہو کے پیش ہویا اور مینوں کھبے ہاتھ دے وچ اعمال نامہ، اس نو بھی یقین ہونا جو جنوں کھبے ہاتھ دے وچ اعمال نامہ ملیا او کامیاب نہیں، اس دا ٹھکانہ جہنم ہے۔ تے دوسری طرف اما منوت یا کتابوں بے یمینہی، ایسے لوگ نہیں ہونے جنہوں سجے ہاتھ دے وچ اعمال نامہ ملنا ہے، او خوش نصیب تے او خوش قسمت بھی ہونے جڑے آدھے کھلوتے ہو سر آؤ مقرؤ کتابیا، آؤ لوگو میرا اعمال نامہ پڑھ لو، ہاؤ مقرؤ کتابیا، اے ہے میرا اعمال نامہ۔ آج مینوں سجے ہاتھ دے اندر اعمال نامہ مل گیا ہے، فیقولو ہاؤ مقرؤ کتابیا، پوچھن والے پوچھن یار تینوں سجے ہاتھ دے وچ اعمال نامہ کیویں مل گیا ہے، اج تو کامیاب کیویں ہو گیا ہے، اج اللہ دے دربار دے سرخرو کیویں ہو گیا ہے؟ او کہ اگسی انی ظننت انی ملاق حسابیا، میں یقین رکھیا جو ایک دن اللہ دی ملاقات ہونی ہے تے میرا حساب ہونا ہے۔ اس واسطے میں تیاری چ لگا رہا، اللہ دے حکم دی اطاعت چ لگا رہا، میں اللہ دی عبادت وچ زندگی گزاری، اللہ دے حکم دی تعمیل وچ زندگی گزاری۔ انی ظننت انی ملاق حسابیا، کیوں جو میرا یقین ہے جو ایک دن حساب ضرور ہونا ہے۔ انی ظننت انی ملاق حسابیا، جنوں آخرت یقین ہے وہ دنیا دی زندگی دے اندر ان دی تیاری دے اندر لگا ہوا ہے، نیک عملاں دی دوڑ دے اندر لگا ہوا ہے۔ تا اللہ نے فرمایا من کان یرجو لقاء ربہ فلیعمل عملا صالحا، جڑے بندے دا یقین ہے اپنے رب دی ملاقات اتے، جس دا یقین ہے جو اللہ دے سامنے پیش ہونا ہے، حساب ہونا ہے۔ من کان یرجو لقاء ربہ فلیعمل عملا صالحا، اس نو چاہیے ہے جو غفلت چھوڑ دے،
اس نو چاہیے جو غلطیاں تے گناہ کرنے چھوڑ دے، اس نو چاہیے حرام کھانا چھوڑ دے، اس نو چاہیے بری تے بریاں عادتاں تے بدکاری والی عادتاں چھوڑ دے۔ من کان یرجو لقاء ربی، جس نو اپنے رب دے ملاقات یقین ہے، فلیعمل عملا صالحا، انہوں چاہیے وہ نیک عملوں دی زندگی گزارے۔ فلیعمل، اگر آخرت تے یقین ہے، اگر اس کا پورا مکمل یقین ہے جو حساب ہونا ہے، تے جیڑا قیامت والے دن ناکام ہویا اس دی سزا جہنم ہے، جیڑا کامیاب ہویا اس دی جزا جنت ہے۔ جس دا یقین ہے تو پھر اس نو غفلت دی زندگی چھوڑ دینی چاہیے، بلکہ نیک عملوں دے اتے کوشش کرنی چاہیے۔ فلیعمل عملا صالحا ومن کان یرجو لقاء ربہ فلیعمل عملا صالحا ولا یشرک بعبادت ربہ احدا۔ تے اے بھی اس نو دھیان رکھنا چاہیے، اے بھی سوچ رکھنی چاہیے، اے بھی خیال رکھنا چاہیے جو اللہ دی عبادت دے اندر کسے نو شریک نہ کرے۔ عبادت بھی کرے مگر عبادت دے وچ اللہ دے نال کسے نو شریک نہ کرے۔ ولا یشرک بعبادت ربہ احدا، کیوں جو عمل دی قبولیت دے واسطے اے بنیادی ضروری چیز ہے جو شرک کو اپنے آپ نو پاک رکھے۔ یہ شرک دا ارتکاب کیتا عمل سارے ضائع ہو جان۔ پیچھے عمل صالح دا ذکر ہے تے اگے پھر اللہ نے فرمایا اگر عمل صالح کردا ہے، عبادت کر رہا ہے، اللہ دے حکمہ دی تعمیل کر رہا ہے، تو پھر اس چیز دا بھی خیال کرے جو اللہ نال کسی نو شریک نہ ٹھہرائے۔ اگر شرک کیتا تو سارے عمل حبطت اعمالہم فلا نقیم لہم یوم القیامت وزنا، اس بندے دے کسے عمل دا کوئی وزن نہیں ہونا جس اللہ نال شرک کیتا۔ اور شرک دا مطلب مفہوم تسا سارے چنگی طرح جان دے سمجھ۔ شرک دا مطلب ہے جو اللہ دی ذات یا اللہ دی صفات دے اندر یا اللہ دی عبادات دے اندر کسے نو ملاونا، کسے نو حصے دار کرنا، کسے نو شریک بناونا۔ اللہ دیاں صفتاں 99 نا ہیں قرآن پاک دے اندر لکھے ہوئے اللہ دے ذات دے، جڑے عام حدیث پاک دے اندر یا قرآن پاک دے اندر اللہ دے نام آئے ہیں انہوں دا ذکر ہے، وہ 99 نام معلوم ہیں، ورنہ تے اللہ دے بے شمار نام ہیں۔ جتنی اللہ دیا صفت ہیں وہ سارے اللہ دے صفاتی نام ہیں، تے اللہ دیا صفتہ بے شمار ہیں، تے کوئی صفت اللہ دی کسے صفت دے اندر کوئی شریک نہیں۔ اللہ شرک کو اپنے آپ کو پاک رکھے اور آخرت دی تیاری رکھے۔ تے جی اگر آخرت دی تیاری نہ ہوئی تو پھر قیامت والے دن اللہ دے سامنے پیش ہو سی تے اللہ پاک نے حساب لیونا ہے، تے حساب دے اندر اگر ہو گیا ناکام یا جلے اس دے اعمال نامے تلنے، ایک پلڑے دے اندر نیکیاں تے دوسرے پلڑے دے اندر گناہ، بولو دوسرے پلڑے دے اندر گناہ جڑے کرتوت کیتے دنیا دے اندر، دوسرے پلڑے دے اندر تے انہاں دا ہونا وزن، یہ گناہ ہو گئے زیادہ، نیکیاں ہو گئیاں تھوڑیاں، تو پھر کیا ہے؟ وَسِيقَ الَّذِينَ كَفَرُوا إِلَىٰ جَهَنَّمَ زُمَرًا، او نافرمان، او کافر تے ناشکرے لوگ جنہ دنیا دے اندر بغاوت کیتے، اللہ دی حداں توڑیاں، شریعت دی مخالفت کیتے، یا اللہ دی ذات دا انکار کیتا، اللہ دی کتاباں دا انکار کیتا، اللہ دے نبیوں دی رسالت دا انکار کیتا، کوئی جرم کیتا ایسا جس دی وجہ تو انہاں نو جہنم دی سزا ہوئی۔ وَسِيقَ الَّذِينَ كَفَرُوا إِلَىٰ جَهَنَّمَ زُمَرًا، تے او تھوڑے نہیں ہونے، اللہ پاک فرماتا ہے گروہاں دے گروہ جہنم وچ جا رہے ہیں۔
گروہاں دے گروہ زمرا حتی اذا جاؤوا فتحت ابوابها وقال لهم خزنتها الم یاتکم رسل منکم یتلون علیکم آیات ربکم، تے فرشتے انہاں نو گسیٹ کے جہنم دی طرف لے کے جا رہے ہون۔ خوشی نال تو کوئی نہ ویسی نہ جہنم میں اگو جو آگ بھڑک دی نظر آسی جی۔ آج بھی اگر کنوں سزائے موت تھی ونجے تے اس نو جلے پھانسی دے پھندے تے لے جاندے اکثر تا لوگ وہ ہوندے جنہاں نو چاہ کے گن ویندے ٹر بھی نہیں سکے، ہاں جی لتاں کمبدیاں، پورا وجود ساتھ دیونا جواب دے جاندا ہے جلے اس نو یقین ہوندا ہے جو میں نو پھندے تے چاڑو ہوئے کچھ منٹوں دے بعد میری موت ہو جاونی ہے، اس دے ہاتھ پیر کم کرنا چھوڑ دے۔ تے جس نو جہنم نظر آندی پئی ہو سی، آگ بھڑک دی ہوئی، تے اس نو یقین ہونا ہے جو ہمیشہ جہنم وچ سڑنا ہے۔ موت تا آ گئی تے معاملہ ہی ختم ہو گیا، لیکن جہنم دے وچ موت ہی نہیں آئی۔ اس تھے لوگ موت منگسن اللہ کو، یا اللہ موت دے مر وجاں اے تکلیف تے اے اذیت ختم ہو جائے، لیکن اللہ دی طرفوں فیصلہ ہو چکا ہونا ہے جو ہمیشہ ہمیشہ تساں جہنم میں سڑنا ہے، موت بھی کھائی۔ اللہ نے موت دے اتے بھی موت دے چھوڑی۔ جلے فرشتے جہنم دی طرف گھسیٹ کے لے کے جا رہے ہو، چیخو پکار ہونی ہے جہنمیاں دی، حال دعائی گتی ہونی، فرشتے گل مار مار کے چھتر مار مار کے انہوں نے جہنم دی طرف لے کے جا رہے ہونے، گروہاں دے گروہ، جماعتاں دیاں جماعتاں، وفداں دے وفد جا رہے ہیں جہنم دی طرف۔ جلے پہنچے جہنم دے مین گیٹ دے ہوتے، دروازے دے ہوتے فرشتے کھلوتے ہونے، انہوں نے بھی اللہ دا واسطہ دے کے آسر مہربانی کرو فرشتے ہو، انہوں نے آنکھو جو سانو جہنم میں چننا سٹے، تو سا کوئی مہربانی کرو۔ وقال لهم خزنتها الم یاتکم رسل منکم یتلون علیکم آیات ربکم، انہاں جہنم دے دروغاں نو، جہنم دے چوکیدار فرشتاں نو اللہ دے واسطے دے دے کے پیا دے مہربانی کرو سانو بچا لاؤ جہنم تو، اتھو تا سانو گھسیٹ کے لایا ہے، ہن تساں پہرے دار تے چوکیدار ہو جہنم دے، تساں ترس کھاؤ سارے تے مہربانی کرو کوئی صورت کرو سارے بچاؤ دی۔ فرشتے اکثر یار ایک گل سا تواڈے کولوں پوچھدے ہاں، سانو اس گل دا جواب دیو جی، اگر تساں جواب دیتا تا اس دے اندر اساں وکساں جو کوئی گنجائش ہے بچن دی یا کائن، اساں پوچھدے ہاں تواڈے کولوں الم یاتکم رسل منکم یتلون علیکم آیات ربکم، جڑی زندگی اللہ پاک نے تانوں دنیا دے اندر دتی آئی، اس دنیا دی زندگی دے اندر تواڈے پاس رسول آئے ہن یا کوئی کتاباں اللہ دیاں توڑے تک پہنچیاں یا کوئی نہ، اللہ دے رسولہ نے تانوں قیامت دے دن کو ڈرایا یا کوئی نہ، حساب و کتاب کو تانوں آگاہ کیتا یا کوئی نہ۔ الم یاتکم رسل منکم یتلون علیکم آیات ربکم، کیا تساں سانو دسو تواڈے کول رسول آئے ہن یا کوئی نہ، تے اللہ دے رسولہ نے اللہ دیاں کتاباں دی تلاوت کیتی یا کوئی نہ۔ وَيُنذِرُونَكُمْ لِقَاءَ يَوْمِكُمْ هَذَا، تے اس دن کو تھانوں ڈرایا ہانے یا کوئی نہ۔ يُنذِرُونَكُمْ لِقَاءَ يَوْمِكُمْ هَذَا، تانوں قیامت کو خبردار کیتا نے یا کوئی نہ۔ جو لوگوں قیامت دا دن ہونا ہے، اللہ پاک دے سامنے پیش ہونا ہے، ایک ایک عمل دا حساب ہونا ہے، جزا بھی ہونی ہے سزا بھی ہونی ہے۔ جڑے نیک لوگ ہونے اللہ دے حکماں نوں منن والے، عبادت دی زندگی گزارن والے، اللہ دی نافرمانی کو بچن والے، حرام کاریاں کو
کو بچن والے، حرام کو اپنے آپ کو دور رکھن والے اللہ پاک نے انہوں جنت دے اندر داخلہ دیونا ہے، تے جڑے گناہگار ہونے انہاں جہنم وچ جاونا ہے۔ اللہ دے نبیاں نے تانوں اس دن کو ڈرایا یا کوئی نہ، یا اگر کوئی نہ ہے کتاباں تھوڑے تک کوئی نہ پہنچیاں، قیامت دے بارے تھانوں کہنا ہی دسا تو وقت اساں تھوڑا عذر پیش کر دیں اللہ دے دربارے جو یا اللہ انہاں تک تا کوئی نبی بھی نہیں پہنچا، کوئی کتاب بھی نہیں گئی، کسی نے قیامت دا ڈراوا ہی نہیں سنایا، یا اللہ تا معذور ہیں جو اگر انہیں ہار گل لے تو وقت تک کوئی بچاؤ ہو سکتا ہے جی اگر تھوڑے تک رسول بھی آئے، کتاباں بھی پہنچیاں، ڈراون والیاں ڈرایا بھی صحیح اور قیامت دے تذکرے بھی ہوئے، جنت دے بیان بھی ہوئے، جہنم دے عذاب کے تذکرے بھی ہوئے، مگر وقت بھی تسا پرواہ نہ کیتی تا اج بچن دی کوئی صورت واکسین کالو بلا ہاں آئے تو ضرورن کتاباں بھی آئیاں رسول بھی آئے تے قیامت دے بارے ڈراون والے ڈرایا بھی ضرور آئی کالو بلا ولیکن حقت کلمۃ العذاب علی الکافرین تے او اکثر جلے گل ساری آئی تو اج کافر ہوتے اللہ دے عذاب دا فیصلہ پکا ہو گیا ولیکن حقت کلمۃ العذاب علی الکافرین اج کوئی بچن دا ذریعہ نہیں، اج نہ کوئی تواڈے حق سفارش چل سکتی نہ کوئی اور چیز آ سکتی ہے، بلکہ اللہ پاک نے فرمایا لا یسال حمیم حمیم یبصر المجرمون یبصرون المجرمین، اللہ پاک نے فرمایا لا یسال حمیم حمیما، اس دن کوئی دوست کسی دوست دے کم نہیں آنا، کوئی دوست کتے دوست دے بارے اس دا حال ہی نہ پوچھسی جو کیڑے حال وچ کھلوتا ہے، یود المجرم لو یفتدی یود المجرم لو یفتدی من عذاب یومئذ ببنیہ وصاحبتہ واخیہ وفصیلتہ التی تؤویہ ومن فی الارض جميعا ثم ینجیہ۔ اللہ فرماتا اس ویلے او مجرم چاہسی لو یفتدی من عذاب یومئذ ببنیہ وصاحبتہ واخیہ وفصیلتہ التی تؤویہ کہ میں اپنی اولاد نو بھی اج فدیے چ دے چھوڑا، اپنی بیوی نو بھی فدیے چ دے چھوڑا، اپنے کنبے قبیلے سارے خاندان نو اج میں فدیے چ دے چھوڑا تے میری جان بچ ونجے، سارے جہنم میں چلے جاویں مگر میری جان بچ جاوے، اس دن اس دی خواہش یہ ہونی ہے ومن فی الارض جميعا، اور زمین دی اتے جو کچھ بھی ہے سارے دا سارا میں خزانہ تے مال تے سب کچھ فدیے چ دے چھوڑا تے اللہ نو آکھاں اللہ اے فدیہ قبول کر تے مینوں بچا، لیکن اللہ نے فرمایا کیا ہونا ہے کلا ہرگز نہیں، اگر اس نو اے آکھیا جاوے جو تو اے ہر شے فدیے چ دے چا تے تیری جان بچ جاسی، او تا تیار ہو جاسی، اکسی ہر شے لے لو پورے روئے زمین دے خزانے، جو اگر کوئی بادشاہ دوتے موت آئی تے قیامت والے دن اس نو آکھیا گیا کہ یا اے بادشاہ تو اگر چاہنا ہے اپنی ساری بادشاہی جڑی تیری آئی تے خزانے او سارے فدیے چ دے تے اج میں تینوں بچائے، تو اکسی ہاں بالکل یا اللہ سب کچھ لے لے میری جان بچا، لیکن اللہ فرماتا ہے کلا قیامت والے دن یہ معاملہ نہیں ہونا، نہ اتھے مال چلنا ہے، نہ اتھے کوئی دولت چلنی ہے، نہ اتھے سفارش چلنی، کلا ہرگز نہیں انہا لوا
نزاعۃ للشوا تدعو من ادبر وتولى وجمع فأوعى ان الانسان خلق هلوعا اذا مسه الشر جزوعا واذا مسه الخير منوعا۔ اللہ پاک فرماتا ہے ہرگز نہیں وہ کبھی بھی اللہ دے عذاب تو نہیں بچ سکتا۔ کیوں اس واسطے جو شعلے مارن والی اگ اس نو بلا رہی ہے جہنم دے اندر، اس دی انتظار وچ کھلوتی۔ اللہ نے اس نال وعدہ کیتا ہے جو قیامت والے دن میرا اے وعدہ ہے جو تینوں مجرماں نال تے کافراں نال ضرور بھرے سا۔ اللہ نے وہ وعدہ پورا کرنا ہے تے جہنم نو اللہ نے بھرنا ہے مجرماں نال کافراں نال۔ اس واسطے دوستو آخرت دا یقین، آخرت دا فکر یہ بھی مسلمان واسطے بہت ضروری ہے۔ اور جیڑا بندہ آخرت تے یقین رکھدا ہے وہ کدی غفلت دی زندگی نہیں گزار سکدا۔ دعا کرو اللہ پاک سارے دلاں دے وچ آخرت دی فکر پیدا کرے۔ ثم قال سبيلك أقطعت الخير